رحمان وی ہیں، رحیم وی ہیں، نالے دلاں دے راز جانیندا ہیں۔ واہ واہ۔ کائنات دے وچ پوری خلقت دا ہر ممکن خیال رکھیندا ہیں۔ کوئی شک۔ توں ہر ہک چیز تے قادر ہیں۔ بے شک۔ توں ای خوشیاں غمیاں دینا ہیں۔ بس میں خالد تے رحم کما، جیویں رحمت دا رنگ دینا ہیں۔ واہ واہ واہ۔ خیال سوچاں نوں سوچ دیندا ہے۔ صلاحواں جیویں کوئی کوچ دیندا ہے۔ واہ واہ۔ خیال سوچاں نوں سوچ دیندا ہے۔ صلاحواں جیویں کوئی کوچ دیندا ہے۔ نعت آقا دی لکھ لے خالد، ایہہ گناہواں نوں پوچ دیندا ہے۔ واہ جی واہ۔ خیال سوچاں دی حد لکھینا، جہان سارے دا قد لکھینا۔ خیال سوچاں دی حد لکھینا، جہان سارے دا قد لکھینا۔ لفظ میرے محتاج ہوندن، میں نعت آقا دی جد لکھینا۔ واہ جی واہ، کیا بہت۔ اگے خان صاحب سنا رہے ہن شعر، اسے قافیے چ میں وی طبع آزمائی کیتی ہے۔ عشق ہے ضروری، ڈاک ہونا وی لازمی ہے۔ اچھا۔ عشق ہے ضروری۔ عشق ہے ضروری، ڈاک ہونا وی لازمی ہے۔ لفظاں دی کھیڈ دا کھڈاک ہونا وی لازمی ہے۔ واہ واہ۔ کیا بات۔ آقا دی نعت لکھنا آسان کم نہیں خالد، دل تے زبان دا پاک ہونا وی لازمی ہے۔ بے شک۔ رتبہ عرشاں تیکر مصطفیٰ دا، امت دے لئی ہے ذکر مصطفیٰ دا۔ یاسین، مزمل، مدثر لقب ہن، میرا اللہ وی کردا ہے ذکر مصطفیٰ دا۔ استاد جی شعر ویکھنا، میاں صاحب شعر ویکھنا، خان جی، پروفیسر صاحب شعر ویکھنا۔ کائنات ہے معطر، پسینے نوں ویکھ لے۔ کائنات ہے معطر، پسینے نوں ویکھ لے۔ پسینے نوں ویکھ لے۔ اوہنوں جے ویکھنا ای، خزینے نوں ویکھ لے۔ واہ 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 واہ۔ واہ جی واہ۔ رب دی رضا اے خالد، آقا دا نقش پا۔ کعبے دا کعبہ ہویا، مدینے نوں ویکھ لے۔ واہ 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 واہ، بہت خوب۔ کعبے دا کعبہ ہویا، مدینے نوں ویکھ لے۔ نعت تھوڑی لمی ہے، بھرپور حاضری دی۔ جی، جی۔ کیونکہ سخاوت گور نے۔ بسم اللہ، بسم اللہ۔ نہیں، تہاڈا حق بندا، مہمان۔ آیا ہے نہ آنا ہے ثانی آقا دی شان دا۔ بے شک، بے شک۔ اللہ توں بعد ہے اعلیٰ فیصلہ قرآن دا۔ واہ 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 واہ۔ بے شک۔ نبی من نبیاں دے اعلیٰ تے ارفع مقام۔ ہوئے انہاں تے رب دے نے لکھاں انعام۔ بھیجیو درود کملی والے دے صدقے، بیڑا تریا جہان دا۔ آیا ہے نہ آنا ہے ثانی آقا دی شان دا۔ نبی راہ امتی ہون دی کردے دعا۔ نبی راہ امتی ہون دی کردے دعا۔ قبول عیسیٰ دے کیتی ہے میرے خدا۔ میرے بعد آئے گا اللہ دا ختم رسل، ترجمہ عیسیٰ دے فرمان دا۔ آیا ہے نہ آنا ہے ثانی آقا دی شان دا۔ توں اللہ نبی دی کر لے اطاعت، حشر دے دیہاڑے بھریسی شفاعت۔ آقا پیارے دی کر لے غلامی، مڑ کی فائدہ کیتے او ارمان دا۔ آیا ہے نہ آنا ہے ثانی آقا دی شان دا۔ جیہڑا عشق نبی توں او خالی ہے دل، ہے گوشت دا ٹکڑا تے پتھر دی سل۔ جیہڑا عشق نبی توں اے خالی ہے دل، ہے گوشت دا ٹکڑا تے پتھر دی سل۔ کی ہونا اے وعظاں نصیحتاں دا فائدہ، بندا اے نقشہ گستان دا۔ آیا نہ آنا اے ثانی آقا دے شان دا۔ عرشاں تے فرشاں تے آقا دی شاہی، آ کے سوہنے غلاماں دی عزت ودھائی۔ جنوں سجدے کریندے پئے سارے ملائکہ، آ رتبہ ودھایا او انسان دا۔ آیا ہے نہ آنا ہے ثانی آقا دی شان دا۔ مسیلمہ تے گاما نے جھوٹے کذاب۔ مسیلمہ تے گاما نیں جھکے خضاب، آیا انہاں تے رب دا ہے ڈاڈھا عذاب۔ بھیج لعنت توں ایسے او کذاب تے، ہے تقاضا جو تیرے او ایمان دا۔ آیا نہ آنا ثانی آقا دی شان دا۔ اے امت امتاں توں ممتاز ہے۔ واہ واہ۔ اے امت امتاں توں ممتاز ہے۔ لکھاں آقا دی نعت میرا اعزاز ہے۔ واہ واہ۔ اے امت امتاں توں ممتاز ہے۔ لکھاں آقا دی نعت میرا اعزاز ہے۔ سانوں خالد بنایا سو آقا دا امتی، کر اللہ نوں سجدہ او احسان دا۔ آیا نہ آنا ثانی آقا دی شان دا۔ آقا دے غلاماں دا غلام ہوواں بڑی گل ہے۔ واہ، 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 واہ۔ بڑی گل۔ بڑی گل۔ آقا دے غلاماں دا غلام ہوواں بڑی گل ہے۔ بے نام ہو کے جے انہاں دے میں نام ہوواں بڑی گل ہے۔ بڑی گل۔ بلاوا اتھوں آوے جد تے رڑھ کے خالد جاواں میں۔ میں کجھ وی نہیں جے کجھ ہو کے نیلام ہوواں بڑی گل۔ واہ، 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 واہ۔ بڑی، واہ۔